کلام تے رب دے پاک آخری رسول تو مکھ موڑ کے وہ اعلان کی جیسے ٹر لگنے پروردگار ارشاد فرماؤں گے بلعنہم اللہ بکفرہم فرمایا انہوں نے جڑا کفر کیتا ہے جڑا انہوں نے انکار کیتا ہے وہ انکار کیڑا ہوئے ہیں انکار ہے جو ایسا اللہ دے قرآن بھی تے رسول کریم دی تعلیم لیندے نہیں وہ جڑا انکار انہوں نے کیتا ہے رب تعلیم اسلامیہ نہ لین دی وجہ تو فرماؤں ہے بلعنہم اللہ وہ انہوں نے دلان دے اللہ دی لعنت گل دی سمجھ آئی ہے بعض بیلیاں جنہوں نے سمجھ نہیں ہوندی کوئی آپس وچ کپوچ مار دے بیٹھے آپ چلو ٹھیک ہے محفل تے شاپر ہی توجہ میرے حال فرماؤ لنگر دے شاپر بتیریاں تھاواں تو مل جان گے لیکن اللہ دے قرآن دی سمجھ وہ ہر تھاں تو نہیں ملے گی بے شک سبحان اللہ اگر یہودیاں کی کیتا ہے انہاں اللہ تعالیٰ دے پاک کلام دی تعلیم لین دا انکار کیتا ہے تو رب العالمین صاف واضح پہ فرماؤں بل لعنہم اللہ بکفرہم فرمایا جڑا انہاں دا اے انکار ہے نا ساڈے کلام دی تعلیم لین تو ایس کفر دے سبب ایس انکار دے سبب اللہ دی لعنت انہاں دے دلاں اُتے پہ گئی ہے فقلیل ما یؤمنون اے محبوب ہن اے تھوڑے ہی مومن بنن گے انہاں وچوں تھوڑے ہی لوگ ہون گے جڑے مومن بنن گے یعنی جنہاں دے دلاں اُتے لعنت نہیں پائی نا صرف او مومن بن جان گے اور ہے بھی ایویں ہی کہ کئی اہل کتاب دے وچوں یہود او اسلام لے آئے تے اسلام دے وچ انہاں نوں بڑا اعلیٰ مقام ملیا ہے کئی نام پیش کر سکنا میں لیکن او مقدار تھوڑے سن تے بہتے ہوتے اللہ تعالیٰ دی ایسی لعنت پئی او کفر دی حالت دے وچ ہی مرے اوویں ذلیل ہو کے تے انہاں دی نسلاں حالت کر اسلام دی دشمنی کرن تے لگیاں نے اسلام دشمنی تو باز آندیاں مسلماناں نوں نواں پھوڑن دا ڈرامہ یہودی کیے سعودی عرب والوں تے اگلے پچھلے اسرائیل کو مانو اسرائیل کو مانو اسرائیل کو مانو لہذا ادھیاں نوں ایں ونڈ دیواں گے ادھیاں نوں ایں ونڈ دیاں گے تے جیسے مسلمان ونڈے جان گے ایک پاسوں وڈیرا چین نوں چ بناواں گے دوسرے پاسوں وڈیرا امریکہ تے اسرائیل نوں چ بناواں گے تے جناب علی لڑن والے پھر کوئی مسلمان ہون گے آدھے ہی جتیاں تے آدھے ہی سر جی یہ جو ڈرامے بازی چل رہی ہے نا اب پاکستان امریکہ کے ساتھ نہیں چین کے ساتھ جائے گا اب پاکستان فلانے کے ساتھ جائے گا اب فلاں فلاں ادھر ہو گئے اور فلاں فلاں ادھر ہو گئے یہ ساری ڈرامے بازی صرف اس لیے کی جا رہی ہے تاکہ دنیا دے وچ جدوں ایٹمی تے عالمی جنگ ہاں چھیڑنی ہے تے یہ جنگ صرف مسلماناں وچ لگے ادھر ادھر مسلمان لڑن اسی پچھوں او گھروں اسلحے دیاں گے لو اسلحے بیچ کے اسی پیسے کماواں گے تے آکھاں گے مارو ایک دوسرے ورنہ اب تک پاکستان کے مسلمان اور افغان طالبان یا تحریک پاکستان طالبان یہ ایک دوسرے کو مار کیوں رہے ہیں یہی تو یہودی ایجنڈے ہیں وہ چاہتے دے کسی نے ادھرلے مذہب وچ ونڈیا تے ادھرلے وچ ونڈیا تے ونڈ کے آپس وچ مخالفت پا دیتی تے لڑائی جھگڑا کرا دیتا تے آپس وچ لڑتے رہن ادھر دیکھو پوری دنیا میں مسلمانوں کی کسی کافر ملک کے ساتھ سیدھی لڑائی نہیں چل رہی جن دی بھی چل دی پئی ہے او آپس میں مسلمانوں دی لڑائی چل دی پئی ہے اور ادھر ویکھ جی اگر کدھر پچھلے دنوں دے وچ ایک کوئی ملک ہے سی تے او نے جناب علی لڑائی کیتی ہے عیسائیاں دے نال تے اگلے نے فوراً بند کرا دتی 10 تو 15 دے بھی انہوں نے نہیں چلن دیتی تے انہوں نے لڑائی کیوں کیونکہ عیسائی تے انہوں نے مرونے ہی نہیں یہودی تے انہوں نے مرونے کیڑے نے مسلمان آپس میں لڑا رہے ہیں لیکن ایسا بدھو ہیں ایسا آخر نہیں انہوں نے تعلیم دے وچ بہت فیض ہے ویکھتے صحیح ہے سانو جہاد لب گیا سانو گڈی لب گئی سانو فلان لب گیا سانو فلان لب گیا ہوئے ظالمو رب العالمین دی دنیا دے وچ ادھر ویکھ چین والے تے یہودیاں دی تعلیم کون نہیں لئی تے جہاز تے انہاں کول وادو نے ہے کہ نہیں ہوئے او چین والے تے آدھے ملک وچ انگریزی تعلیم نہیں انگریزی زبان نہیں چلن دتی
تے تواڈے نال بہت ایٹم لئی بیٹھے نے تواڈے نال بہت جہاز لئی بیٹھے نے ظالمو مسئلہ اے نہیں ہے انگریزی زبان تے انگریزی تعلیم دا او مسئلہ اے اس دنیا دے وچ رب العالمین نے جو بھیجنا ہے تے جو کرنا ہے انہاں انساناں نے او مولا سونے نے آدی تقدیر دے علم نال جان کے پہلو ہی لکھ چھڈیا ہے لب سارا کچھ ہی جاندا ہے لیکن پتہ ہے ادھر ویکھ او پیسہ مزدوری کرن والا بھی کما لیندا ہے پیسہ عزت ویچن والا بھی کما لیندا ہے لیکن دوواں وچ فرق پتہ لگ جاندا ہے او ایک آدھی جان لا کے تے آدھے جناب علی خون پسینے نال کمائی کر کے لے آوندا ہے دوسرا عزت ویچ کے لے آوندا ہے فرق دوواں دا پتہ لگ جاندا ہے ایک نو لوکی آندے نے غیرت والا مزدور ہے دوسرے نو لوکی آندے نے دلہ ہے جڑا عزت ویچ تے کمائی لے آندا ہے اونوں آندے نے دلہ ہے تے جڑا جناب علی آدھی ہڈ پسینے خون دی کمائی کر کے لے آندا ہے اونوں آندے نے مزدور ہے غیرت والا ہے اوے آدھی جان نو تکلیف وچ پا کے تے کمائی کر کے لے آندا ہے اوے دنیا دیاں چیزاں تے مل ہی جانیاں سن ادھر ویکھ محنت کرن والے تجارت کرن والے کاروبار کرن والے انہاں کولے بھی دنیا بتیری ہے فلماں ڈرامے بناون والے تے چکڑیاں تے باون والے دولت انہاں کولے بھی بتیری ہے انہاں وچ ہی ہوئی تے فرق ہے ایک محنت مزدوری نال کماوندا ہے دوسرا عزت ویچ کے کماوندا ہے وہ کافر ہوتے چین والے کافر ہو کے تے انہاں کافراں نے محنت مزدوری دے نال کمائی ہے اساں ایڈے بے غیرتاں اساں مسلمان ہو کے تے عزتاں ویچ تے کمائی انہاں کافراں دے وچ تے عزت دی قیمت ہی کوئی نہیں نا لہذا اگر انہاں دے کچھ اعمال ایسے ہون کہ او عزت دی قیمت نہ جانن تے عزت بھی ویچن تو مسلمانوں دے وچ تے عزت دی قیمت ہے گا اج گل ہے کہ نہیں اور ادھر ویکھ او ایڈے پکے ہو آکھدے پے نے قالو قلوبنا غلف ساڈے دلاں تے غلاف چڑھے ہوئے نے اساں تواڈے اسلام دین قرآن دی تعلیم ہرگز نہیں لے سکدے یہودی سن تے آدھے مذہب تے ایڈے پکے سن آدھے جھوٹ تے بتلان تے ایڈے پکے سن اساں مسلمان ہو کے تے آدھے دین تے ایڈے کچے نکلے کہ اساں انہاں ہی یہودیاں دی تے عیسائیاں دی تعلیمات لینیاں قبول کر لیں رب دا قرآن پہ دستا ہے بھئی یہودی کہندے نے اسی قرآن والی تعلیم نہیں لینی یعنی مسلمانوں تواڈے اسلام والی تعلیم اساں نہیں لینی تے رب انہاں تے لعنت پائی ہن ذرا سوچو خاں اساں مسلمان ہوئیے اللہ دے کلام دی تعلیم والے ہوئیے تے پھر تعلیم قرآنی نو چھڈ کے تے انگریز یہود نصارا دیاں تعلیمات لویے تے رب سونے نے اور تعلیمات بھی کیڑیاں اللہ تعالیٰ فرماوندا ہے علم نہیں انہاں دے دلاں وچ انہاں دے دلاں تے اللہ دی لعنت ہے یعنی جڑا غلاف چڑھیا او غلاف علم والا نہیں ہے رب دی لعنت والا ہے لہذا ادھر ویکھ رب دی رحمت قرآن والا علم چھڈ کے تے یہود دے اوتے رب دی لعنت والا علم لے سبحان اللہ ساڈا کلندر اقبال فرماوندا ہے وائے ناکامی متائے کارواں جاتا رہا وائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے سیزیاں جاتا رہا ادھر ویکھو مسلماناں رب تعالیٰ نے لعنت پائی ہے کیڑیاں گلاں تو ادھر ویکھ پہلی گل انہاں دے نفس دے خلاف جدوں اللہ دا حکم آوندا ہے اے اس وقت آکڑ جاندے نے تے حکم لیاون والیاں نو کدی قتل کر دیندے نے کدی انہاں نو جھوٹا کہہ دیندے نے تے دوسری گل رب العالمین دی تعلیم قرآن دی تعلیم لیندے نہیں رب تعالیٰ دے کلام دی تعلیم تو دور نسدے نے اے یہودیاں دی صفت سی رب العالمین نے تعلیم نہ لین دی وجہ تو اور انبیاء پاک نو قتل کرن دی وجہ تو تے جھٹلاون دی وجہ تو انہاں تے لعنت پائی ہے آون ذرا سن اگے گل اگلی وی سن پروردگار فرماوندا ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين فرمایا ولما جاءهم کتاب من عند اللہ مصدق لما معکم
مت کوئی پچھلی گل تے آکھے کہ اینا اللہ دے قرآن دی تعلیم نہیں لئیے گل کتھے لکھی ہے تو میں آکھا گا میں آیت نمبر 88 تفسیر جڑی گل کیتی ہے نا اسی تفسیر نوڑ ذرا اگلی 99 نمبر آیت دے وچ پڑھ لو رب العالمین فرماؤندا ولما جاءهم کتاب من عند اللہ جیسے آئی اونا دے کولے اللہ تعالیٰ دی طرف کتاب مصدق لما معهم اونا دی تصدیق کر دیا ہویا یعنی کی مطلب ہے اہل کتاب یہود نصارہ اینا کولے بھی اللہ دے رسول آئے تن نبی آئے سن اینا نو کتاب ملی سی اینا نو ہدایت ملی سی اینا کولے اسلام دین آیا تھی لہذا اے ساریاں گلاں تصدیق ہوئی جدوں اینا دی تصدیق کر دی ہوئی اللہ دی کتاب آ گئی وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا اور آ گئی او ذات جن دے نام دا واسطہ پا کے فتح دی دعا کر دے سن مدرہ کھول کے وضاحت کر دینا یہود نصارہ دی یہود دی عادت سی یہودیاں دی عادت سی اللہ تعالیٰ نے تورات مقدسہ دے اندر جڑے مقامات دے اتے رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا نام نامی اسم گرامی احمد احمد دا ذکر فرمایا سی ایک ہی کر دے سن جیسے جنگ چنہ نے جانا کافران نے سامنے آنا بڑیاں طاقتاں والیاں فوجاں ہونیاں تے جیسے اینا دیکھنا اسی مال دولت ہر چیز دے نال مغلوب ہو رہے ہیں مغلوب ہوتے ہویاں اینا اللہ دا کلام تورات مقدسہ کھول لینی رب دے کلام دے ہوتے جتھے نبی سرور دا نام لکھیا ہوندا سی اوتھے ہاتھ رکھ لینا رب دی بارگاہ وچ دعا کرنی پروردگارا سونیا مہربانی فرما اے دے نام دا واسطہ ہی سانو فتح یاب فرما رب العالمین نے پاک رسول دے نام مبارکات انہاں نو فتح یاب فرما دینا کافراں نے مغلوب ہو جانا ہر وقت کافر انہاں دے سامنے ذلیل ہوندے سن عزت والے بن جاندے سن کیوں اس واسطے کہ پاک محمد لجپال صلی اللہ علیہ وسلم دے نام مبارکہ دے اتے ہاتھ رکھ کے نبی سرور دے نام دا وسیلہ دے سن رب العالمین دعا قبول فرما لیدا سی رب العالمین فرماؤں گے فلما جاءہم ما عرفوا کفروا پھر جیسے لے او اللہ دے رسول آئے او جنہ دے نال واسطے پا کے فتح منگ دے سن او رسول آ گئے او جی میں اللہ دے کلام دے ہوتے ہاتھ رکھ کے نبی دے نام ہوتے ہاتھ رکھ کے او واسطے پا کے دعا منگ دے سن جدوں او رسول آ گئے اور رب دا کلام بھی آئے اس نام والا پاک سچا رسول بھی آئے اس وقت انہوں نے کی کیتا ہے ما عرفو پہچانن دے باوجود کفرو انہاں انکار کر دیتا اس پاک رسول نے اس اللہ دے کلام دا انکار کر دیتا اللہ دے کلام دا انکار کر دیتا اللہ دے رسول دا انہوں دا انکار کر دیتا جدو رسول دا انکار کیتا کلام اللہ دا آپ انکار دے کلام اللہ دا انکار کیتا کہ رسول دا آپ یہ تو لازم و ملزوم باتیں لہذا اللہ دے کلام تے پاک رسول دونوں دا جیسے کیتا ہے انکار ہون رب العالمین ادھر دیکھ پہلے کلام اللہ دی تعلیم نہ لین دی وجہ تو لعنت پائی سی تے ہون اللہ پاک دے پاک رسول نو جھٹلاون دی رب دا کلام تے رب دے رسول دی تعلیمات دوواں دی نہ لین تے موڑ لعنت رب العالمین پائی پروردگار فرماؤں ہے فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ
لفظ تھے کافرین دا ہے لیکن مانا انکار کرن والے او بھج جاون والے رسول نو نہ منن والے قرآن نو نہ منن والے یعنی کی مطلب ہے نہ کلام اللہ دی تعلیم نو پسند کردے سن نہ رسول کریم دی تعلیم نو پسند کردے سن حالانکہ رسول کریم تعلیم قرآن علی دے دے سن جو ہے بے شک سبحان اللہ رب دی تعلیم نہ لین دی وجہ تو یہودیاں اتے لعنت رب پائی آیت نمبر 99 سورہ بقرہ شریف دی ہن ایمانداری دے نال دسو پھر گلاں گنو پھر نمبر انہاں دے نفس دے خلاف گل جاندی سی تے تکبر کردے سن یہودی کی کردے سن کہ اس تکبر دی وجہ تو کئیاں نبیاں نو انہوں نے جھٹلایا تے کئیاں نبیاں نو انہوں نے قتل کیتا اگلی گل رسول کریم نے جس وقت اسلام اور قرآن دی تعلیم دین لگے اس نے انہوں نے اس تعلیم نو جھٹلایا اور انکار کر کے رد کر کے پچھاں کر دیتی رسول کریم صلی اللہ علیہ وسلم دی تردید کر کے تکذیب کر کے انہاں لانتیاں نے رسول کریم تو بھی دور ہو گئے تے رب العالمین نے دو آیاتاں وچ تاں دو بار لعنت پائی ہے ایک رب دے قرآن دی تعلیم نہ لین دی وجہ تو دوسرا رسول کریم نو جھٹلان سبحان اللہ بے شک توجہ ہے بے شک یہ حالے صرف میں 3 آیتاں دا معنی بیان کیتا ہے سوچو ذرا رب دے قرآن دے 30 سپاریاں دا کی برسی جاؤ مسلمان خدا دی قسم ہے ساڈا باخو سلطان فرماؤں ہے ایویں ہسن دے کے تو رون لیوئی ہسن دے کے رون لیوئی تینوں دتا کسے دلاسا عمر پندے دی ایویں گزری جویں پانی بچی پتا سا ساری سامی تینوں سٹ کٹے سے جتھے پڑت نہ سکسے پاسا مالک تیتھوں لیکھا منگشی مالک تیتھوں لیکھا منگشی بہو رتی گھٹنا مسا ادھر ویکھو سجنا چل ذرا ہن تینوں ذرا اللہ تبارک و تعالی دا پاک کلام اگوں چل کے سناونا جتھے رب العالمین نے اگلی تھاں تے لعنت پائی ہے سورۃ النساء شریف کے آیت نمبر 47 48 اے آیات بینہ دو آیتاں پاکاں پڑھنا میں فرمایا یا ایہا الذین اوتوا الکتاب آمنوا بما نزلنا مصدقا لما معکم من قبل ان نطمس وجوہا فنردها على ادبارها او نلعنهم كما لعنا اصحاب السبت وكان امر الله مفعولا سبحان اللہ اللہ اکبر
پروردگار فرماتا ہے یا ایھا الذین اوتوا الکتاب، اے وہ لوگوں جنہیں کتاب عطا فرمائی گئی ہے، جنہوں نے اسا کتاب دیتی ہے، او صاحب کتاب لوگوں، اہل کتاب لوگوں۔ اہل کتاب کون کون سے ہیں؟ یہود نصارہ ہیں اور مسلمان ہیں۔ جی یہ تین قوماں یہ اہل کتاب نے، الکتاب نے، اللہ تعالیٰ دے کلام والیاں کتاباں لین والیاں یہ کتاباں نے۔ موسیٰ پاک علیہ السلام اتے تورات مبارکہ نازل ہوئی، داؤد پاک اتے زبور نازل ہوئی، اور عیسیٰ پاک دے اتے انجیل نازل ہوئی۔ یہ تین کتاباں بنی اسرائیل دے وچ نازل ہوئیاں نے، توجہ ہے کہ نہیں؟ ایک کتاب اللہ دا کلام او بنی اسرائیل اچ نازل نہیں ہویا، بنی اسماعیل بنی اسماعیل اچ، او بنی اسرائیل اے بنی اسماعیل۔ حضرت سیدنا اسحاق علیہ نبینا علیہ السلام دے بیٹے حضرت یعقوب پاک دا نام سی اسرائیل، تاں کر کے یعقوب پاک دی اولاد نو بنی اسرائیل آکھیا جاندا، اسرائیل دی اولاد یعنی یعقوب پاک دی اولاد۔ تے ادھر حضرت سیدنا اسماعیل ابراہیم پاک دے دوسرے بیٹے یعنی بڑے بیٹے حضرت اسماعیل پاک سن، چھوٹے اسحاق پاک سن، لہذا اسحاق پاک دی اولاد دے وچ 3 کتاباں، 70,000 انبیاء تے کئی رسول، تے بنی اسماعیل دے وچ ہکو رسول تے ہکو اللہ دا کلام قرآن مجید، لیکن رسول سارے رسولاں دا سردار تے کتاب سارے کلاماں دی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یہودی عیسائی انہوں نے ساریاں کتاباں دی سردار کتاب نو نہیں لیا، تے سارے رسولاں دے سردار رسول نو قبول نہیں کیتا، تے اللہ تعالیٰ دی لعنتاں پئیاں نے۔ اور تسی تے کیڑے خوش نصیب سو جو تانوں اللہ تبارک و تعالیٰ دے پاک رسول تے ایمان بھی نصیب ہو گیا، نال اللہ دا کلام بھی نصیب ہو گیا، سبحان اللہ، سبحان اللہ۔ تے رب دا کلام بھی نصیب ہوئے، مصطفیٰ کریم دی غلامی بھی نصیب ہوئے، تے جے پھر بھی یہودیاں تے عیسائیاں کوئی مائل ہوئے تے میں آکھاں گا اور رب دیاں ایڈیاں رحمتاں لین تو بعد اور رب دیاں لعنتاں لین ادھر کیوں جانا ہے؟ اللہ اکبر۔ ادھر نریاں رب لعنتاں پائیاں نے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم تے آپ دی امت دے اوتے نریاں رحمتاں رب پائیاں نے۔ وہ تسی رحمتاں والے سو، تسی لعنتاں لین کیوں ٹرے جاندے جے؟ بے شک پروردگار ارشاد پہ فرماؤں ہے اے کتاب والے ہو، یعنی جنہاں نو کتاب دیتی ہے، آمنو ایمان لے آو بما نزلنا مصدقا لما معکم، فرمایا جو کچھ اسا نازل کیتا ہے او دے اتے ایمان لے آؤ، کیونکہ اے جو کچھ قرآن نازل کیتا ہے نا اے مصدقا لما معکم، اے تہاڈی تصدیق کرنے والا ہے۔ من قبل ان نطمس وجوها فنردها على ادبارها، فرمایا اس تو پہلے کہ تہاڈی شکلاں پھٹ جان، قرآن مانو۔ ہائے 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 ہائے، توجہ ہے نا؟ اس تو پہلے کہ تہاڈی من قبل ان نطمس وجوها فنردها على ادبارها، پروردگار فرماؤں گے، فرمایا اس تو پہلے کہ تہاڈیاں شکلاں پھٹ جان تے تہاڈے بوتھے کنڈل ہو جان، پھر کے منہ کنڈل ہو جان، اس تو پہلے تساں اس اللہ دے پاک کلام یعنی قرآن مجید نو من لو، وہ جو نازل رب کیتا ہے اے دی تعلیم لے لو، اے دا عمل لے لو، اے دی اطاعت فرما برداری کر لو۔ رب العالمین پہ فرماؤں گے او نلعنہم کما لعنا اصحاب السبت، یا تے قرآن مان لو تے نہیں تے اسی تواڈے تے لعنت پا دے سائیں جویں اصحاب سبت تے لعنت پائی سی۔ سن دے آیا جی اللہ تعالیٰ کیویں انہاں نوں سختی نال جھنجھوڑ کے پہ فرماؤں گے او میری تعلیم تو بھجن والے ہو تے رب دے کلام دا انکار کرن والے ہو،
مان لو میرے کلام نو تے لے لو میرے کلام دی تعلیم اگر نہیں لاؤ گے تے جویں اصحاب سبت تے لعنت پائی سی تواڈے اوتے بھی اوویں لعنت پا دیاں توجہ ہے نا ماشاءاللہ اصحاب سبت کون نے یہ یہودی اصحاب سبت کون نے یہودی یہ یہودی نے رب العالمین نے منع فرمایا ہفتے ایک دیہڑی تسا شکار نہیں کرنا ہفتے والے دیہڑ باقی پورے 6 دن تمہیں چھٹی ہے تے 7واں دیہڑ 6 دیہڑے تسی جا کے شکار کرو سمندراں وچوں دریاواں وچوں نہراں وچوں جتھوں مرضی شکار کرو لیکن ایک دیہڑی تسی مچھی نہیں پھڑنی انہاں کی کیتا جمعے نو راتی جناب علی ٹویا کھٹ کے اپنا راہ بنا کے تے پانی جڑا ہے نا وڈ دین دریا دا ٹوئے وال نیویاں تھاواں تے اے جویں آپاں جاننے تے سیم والیاں تھاواں نیویاں نہراں تے پانی پونی ادھر تے جڑیا کھلوتا ہوندا ہے یا کدھر کوئی ٹکی لا لیندے نے یا ٹکی لاون والے بیلی ویکھے نے نہر ہاں ٹکی لاون والے ویکھے نے نا پریشان ہو گئے نے تواڈے پاسے کوئی ساڈے پاسے تے ہنے بھائی میں تے صاف گل کرنا ہاں نہر نو ٹکی لاون والے ہنے یہ ٹکی سارے تو پہلے کنے لائی آئی یہودیاں لاؤ تو اندر نہیں روکیا میں تو یہودیاں دی گل پہ سناؤں اللہ دے قرآن دی نہر نو ٹکی لائی دریاواں نو ٹکی لائی پانی کڈیا کڈ کے تے ٹویاں چ لیا جوڑ تے ہفتے والے دیہڑے مچھیاں پھڑن کھڑو گئے پھر کیوں اخے اللہ تعالیٰ نے تے دریا وچ تے نہر وچ منع کیتا نا اسی تے ٹوئے چ پھڑدے پئے اللہ تعالیٰ لعنت پا دیتی ہے توجہ ہے سبحان اللہ اور رب العالمین وہ صحاب ثابت جڑے گزرے سن یہود انہاں اوتے لعنت سی سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ جڑے گزر گئے سن جہنمی اصحاب ثابت انہاں اوتے رب دی لعنت سی تے اے جڑے نبی سرور صلی اللہ علیہ وسلم دے زمانہ مبارکہ دے وچ یہودی موجود نے رب انہاں نو دھمکی پہ لاوندا ہے یا تے ساڈی کتاب منو ساڈا رسول منو ساڈے قرآن دی تعلیم لاؤ تو جویں پچھلی آیت وچ رب لعنت پائی ہے قالو قلوبنا غلف ادھر ویکھ ہن جے انہاں دوواں آیتاں نو ایک دوسری دے نال جوڑ دتا جاوے یعنی کی مطلب ہے رب پیا فرماوندا ہے یا تواڈے تے لعنت پا دیاں گا تے یا تسی ساڈے قرآن دی تعلیم لو تے کوئی یہودی پہ کہندے نے قالو قلوبنا غلف ساڈے دلاں تے غلاف چلے نے اسی قرآن دی تعلیم نہیں لیندے تے رب العالمین فرماوندا بل لعنهم اللہ اللہ دی لعنت گل دی سمجھ آئی ہے کہ کوئی نہیں سبحان اللہ بے شک عصر دا وقت قریب ہو گیا میں 15 آیتاں پوریاں کتوں تسی تے 3 آیتاں سنیاں نے سبحان اللہ 6 گھنٹیاں دا موضوع ہے پورا 6 گھنٹیاں دا میں قسط وار لاواں گا انشاءاللہ ماشاءاللہ ہن ذرا سمجھو اے تانوں تھوڑا جہا تعارف تے ہو گیا نا بھئی یہودی کی بلا سن ایویں اچھا ہن اے سنو بھئی یزید کی بلا سی سبحان اللہ یزید پلید کی بلا سی اس نے جرائم کی سن جو کتاباں دے وچ بزرگاں نے لکھیا وہ جرائم شراب پیندا سی زنا کردا سی وہ لونڈیاں نچاوندا سی ککڑ تے دنگل کراوندا سی کتے ککڑ تے سور لڑاوندا سی یہ جو بزرگاں دی کتاباں دے وچ لکھیا ہے ہن اے دے وچ ادھر دیکھو جڑا ایک ایڈا وڈا فتنہ اٹھایا گیا ساڈی چشتی فکر دے خلاف او کی سی تے اس دی وجہ کی سی میں تانوں سوکھی جی مثال دے نال گل سمجھا دینا سبحان اللہ اللہ نہ کرے تواڈے علاقے دے وچ کوئی چور رہندا ہوے تے چوری دی وجہ تو ہو جاوے مشہور میں آواں ادھروں تے آن تے آکھاں کوٹ دیوانہ لیو او تواڈے علاقے دا جڑا فلانا چور ہے نا 10 سال چوریاں کردا رہیا ہے تو تسی آکھو نہیں شاہ جی سانوں اون دے بارے گھنا پتہ ہی وہ 10 سال چوریاں نہیں کردا رہیا وہ کردا رہیا 2.5 سال اچھا اے دسو بھئی میں آیا تے میں جو جڑے بندے نو میں چور آکھیا ہے 10 سال چوریاں کردا رہیا ہے اس بندے نو تسی کی آکھیا 2.5 سال چوریاں کردا رہیا ہے دوواں دی گل اختلاف تے ہویا ہے لیکن ایک گل اُتے اتفاق بھی ہویا ہے
ਕਿਹੜੀ ਗੱਲ ਭਾਵੇਂ 2 ਸਾਲ ਦਾ ਚੋਰ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ 10 ਸਾਲਾਂ ਦਾ ਚੋਰ ਹੋਵੇ, ਚੋਰ ਤੇ ਚੋਰ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ। لیکن ہون کوئی آ جاندہ ہے ادھروں تھانہ آ گیا ادھروں جناب جڑا ہے وہ کوئی تفتیش کرن اللہ آ گیا تے اس آکھیا ہاں بھائی شاہ جی 10 فلانا بندہ چوری کہتے دے کردا رہا ہے میں آکھیا چا 10 سال تے ہون 10 سالاں دا مطلب تے ہو گیا بھائی 10 سالاں دے جتے ہوندے یار آئے جتے ہوندے تعلق دار آئے جتے ہوندے جناب گھر والے تے رشتہ دار آئے وہ سارے پھڑیون گے کہ نہیں نال تفتیش چاون گے کہ نہیں نال انہوں دے خلاف چینے گوئیاں ہوگن گیا کہ نہیں تے جو تسی آن دے ہو نہیں تفتیش کرنے والے حضرت صاحب روک کے کواری 10 سال نہیں 2.5 سال دا رولا ہے نمبر 1 تے معاملہ ہو گیا سوکھا تفتیش کرنے والے واسطے بھئی اگے 10 سال دے یاراں نوں پھدنا پینا سی ہن 2.5 سالاں دے میں تے نمبر 2 جڑے پچھلے 7 سالاں دے دا ہے سن یار انہاں ساریاں دی جان چھوٹ گئی انہاں دی عزت بچ گئی توجہ ہے کہ نہیں بچ گئی ہن بلا تشبیہ و تمثیل ساڈے بزرگاں نے جڑا موقف پیش فرمایا وہ کی سی سارے جہان والے رافضی تے نیم رافضی ہوئے ہوئی پھونک دے سن یزید جمن تو پہلے دا پلیت او یزید پلیت ہوئے خدا دے بندے ہو آخر کوئی وقت ہوندہ ہے جتنی دیر چور چوری نہ کرے وہ چور نہیں ثابت ہوندہ جتنی دیر زانی زنا نہ کرے وہ زانی ثابت نہیں ہوندہ اور جتنی دیر تک ڈاکو ڈکیتی نہ کرے انہوں ڈاکو کوئی نہیں آندہ بے شک بے شک ان جو میں تسی سیانے بڑے تسا آکھا بے نہیں یار سانو بہت علم ہے او دے بارے اسی آدھس دے پہ ہاں بھئی وہ 2.5 سال جرم کردہ رہا ہے 10 سال نہیں کردہ رہا ساڑھے بزرگاں نے فرمایا میاں یزید نو مندو لا تو اگر تسی آکھ دے ہو بھی وہ ظالم سی فاسق سی فاجر سی بدکار سی تے سیدنا امیر معاویہ پاک دے اتے الزام آوے گا کہ انہوں نے ظالم نو بادشاہ بنا مناستے بیعت لئیے جی بے شک بے شک آپ دی والدہ آپ دے اہل و عیال آپ دے خاندان آپ یزید دے ہتھاں اتے بھی بیعت کر یا یزید دے واسطے بیعت لین آڑے تے کرن آڑے یا یزید دے ہتھاں اتے بیعت کرن آڑے وہ سارے اتے الزام آوے گا کہ انہاں سارے نے ظالم تے فاسق تے فاجر تے بدکار دے ہتھاں تے بیعت کیتی ہے لہذا انہاں اتے الزام نہ دیو او یزید تے پلیت بنیا ہی اسے لے جدوں آدے دور حکومت وچ اس حکم جاری کیتا ہے سب تو پہلا کہ میرے واسطے بیعت لو جبرن لو بھویں جو کرتے لو اختیار دے کے ٹوریا ہے تے امام علی مقام دے کولوں بیعت لین لگیا جدو آپ سرکار نے بیعت نہیں فرمائی یا انہاں لانتیاں نے غلط مطالبات رکھے اس وقت انہاں امام علی مقام نے جس لئے نہ منی انہاں دے غلط مطالبات نو تو اس وقت آپ نو انہاں نے ظلمن شہید کر دیتا اور چونکہ یزید نے دیتا سی اختیار لہذا اختیار دین دی وجہ تو یزید مجرم تے اہل بیت اطہار نو شہید کرن دی وجہ تو وہ قاتلین امام لانتی مجرم لہذا مجرم بن گئے سارے لیکن اساں دسیا ہوئے پہلے جڑے سال سن نا جویں 10 سالاں دی مثال دیتی ہے پہلی یزید دی زندگی او دے تے الزام نہ لاؤ ورنہ حضرت ابو ایوب انصاری دے جنازے دا کی جواب دیو گے قسطنطنیہ دی جنگ دے وچ آپ شہید ہوئے نے قسطنطنیہ جڑی نبی پاک سرکار دے فرمان دے مصداق قسطنطنیہ والی جنگ سی سرکار نے فرمایا تسی کشتیاں تے بیٹھ تے سمندروں پار لڑائی کرو گے وہ جنگ لڑن واسطے پہلی واری تشریف لے گئے نے تے اوتھے ہی رہ پئے نے دوئی واری پھر جنگ لڑن واسطے جس لے آئے نے پہلے قافلے وچ یزید نہیں آیا حسنین کریمین گئے نے دوسرے قافلے دے وچ پھر حسنین کریمین گئے تے یزید بھی آیا ہے تے ابو ایوب انصاری پاک نے فرمایا تو اس وقت فوج دا سربراہ تے سردار ہے میرا جنازہ تو پڑھاونا ہن دسو جے تسی آکھو کہ یزید پلیت تے فلانا ڈمکانا ہے اس سے لے تو موڑا ابو ایوب انصاری میزبان رسول دے جنازے دے بارے تسی کی آکھو گے ظالم تے فاسق تے فاجر نے جنازہ پڑھایا خبردار جی میں چور آخری 2-2.5 سال چوری ہو دی منیے تے چوراں دے وچوں چوراں دی لسٹ چوں دا نام نہیں نکلدا اگر اساں آکھیے کہ آخری 2-2.5 سالاں وچ اس نے جرم کیتے نے بھاویں وہ زانی بنیا ہے بھاویں وہ شرابی بنیا ہے بھاویں وہ مجرم بنیا ہے جو کچھ بنیا ہے قاتل بنیا ہے ظالم بنیا ہے وہ آخری 2-2.5 سالاں دے وچ اوندا دور خلافت سارا 2.5 سال دا لہذا اساں آکھیا کہ ایو دا جڑا دور خلافت دور حکومت آکھا خلافت کے آکھا دور حکومت دے وچ او ملعون پلیت بنیا ہے فاسق بنیا ہے فاجر بنیا ہے کہ ہون کی ہوئے گا نہ ابو ایوب انصاری دے جنازے تے اعتراض
نہ حسنین کریمین دیا نمازاں نال تے پیچھے پڑھن تے اعتراض، نہ جڑے حج کعبے دا امام بنیا ترائے حجاں کرائیاں دی یزید پلیت نے، جڑے پیچھے نماز پڑھن والے سارے کتنے مسلمان ہوتے ہیں نماز اتنے نماز حج پڑھن واسطے لکھاں لوگ تے 3 واراں دے جتنے حاجی سن انہاں دے بارے کی حکم لگے گا؟ تسی اسلام دا مڑ چھڈا کی ہے؟ ساڈے بزرگاں فرمایا بھی میاں جس ویلے او چور چوری کرے تے چور بندا ہے، زانی زنا کرے تے زانی بندا ہے، تسی اسے وقت تو حکم لاؤ اس پلیت اُتے، او چور چور ہی ہے، یزید پلیت ہی ہے، لیکن انہیں کدوں پلیتی کیتی ہے، کدوں ظلم کیتا ہے، کدوں قتل کیتا ہے، کدوں جرم کیتا ہے، کدوں بدکاریاں کیتیاں نے؟ جس وقت وہ تخت حکومت تے بیٹھا ہے تے بیعت لین واسطے اس نے پھر مظالم جو ڈھائے نے، اور ادھر ویکھو ادھر ویکھو ادھر ویکھو یزید دے کرداراں دے وچوں، اے بند کریا جے موبائلاں دی گھنٹیاں میں گل سمجھاوندا پیاں، بہت قیمتی گل ہے، خوشنی نہیں چاہیے۔ ادھر ویکھ یزید دے کردار ہن کی ہے؟ ککڑ کتے لڑاوندا ہے، زنا کردا ہے، یہ کتاباں وچ لکھیا نا، او جناب علی نمازاں چھڑدا ہے، شراباں پیندا ہے، لونڈیاں نچاوندا ہے، اے جرم لکھے نے نا، اے 4-5 جرم تے ساریاں تو بڑا جرم اہل بیت اطہار نو شہید کرنا کراؤنا، اور اہل مدینہ اتے چڑھائی کرا کے تے صحابہ تے اہل بیت تے جناب کئی یعنی اہل مدینہ نو تے صحابہ پاک نو قتل کراؤنا، اے یزید دے سب تو بڑے جرم نے جنہاں دی وجہ تو جہان نفرت کرتا ہے۔ یہ گل ہے کہ نہیں؟ بے شک یزیدیت کی ہے ککڑ کتے لڑاؤنا، گانے سننا سناؤنا، لوڈیاں نچاؤنا، نمازاں چھڑ دینا، شراباں پیونا، یہ یزیدیت ہے۔ قتل اہل بیت دا مرتکب ہونا یہ بھی یزیدیت ہے۔ اے 5-7 چیزاں کی نے؟ یزیدیت نے۔ یہودیت کی ہے؟ میں موٹی جی گل سمجھاؤنا، اللہ دے کلام دے غلط معنی کر کے غلط تعویلاں کر کے تے آدھے نفس دے مطابق من گھڑت تعویلاں کرنیاں، رب دے کلام دے وچ رد و بدل کرنا، انبیاء تے دین تے انبیاء دے ورثاء نو جھٹلاونا یا قتل کرنا، رب دے کلام دی تعلیمات تو نسنا تے آدھی نفس دی نفسانی تعلیمات او لینا، یہ ساری یہودیت ہے۔ یعنی سارے گناہوں دا مڈ محور مرکز بننا وہ ہے یہودیت، تے 4-5-7 گناہ کرنا خاص جڑے یزید نال تعلق رکھ دے نے وہ ہے یزیدیت۔ ہن ایمانداری نال دسیا جی جڑے امام عالی مقام دے عاشق ہے نے، میں سچیاں دی گل نہیں پہ کرتا، سچے کوڑے ساریاں دی گل پہ کرنا، کیا بے نمازیاں تو نفرت کر دیو؟ تو کام یزید آڑا نہیں سی؟ بولو کیا نچن تے گامن آڑیاں تو نفرت کر دیو، یا نچامن تے گبامن آڑیاں نو یا سنن آڑیاں تو نفرت کر دیو؟ نہیں جی بیلی سمجھنے، ہر گھر دے وچ ٹی وی، ہر جیب وچ موبائل تے ہر جیب دے وچ کنجری تے ہر گھر وچ کنجری، یہ میں ناچ گانے ڈانس مجرے سارا کچھ ہوندا پیا۔ شراباں پیمن والے تو نفرت کر دیو؟ آپ پی جاندے نے بہت اوتھے تے رشتہ دار آپ تے جڑے چلو پیندے نے بغیرت پیندے نے، لیکن اوتھے تے نہیں رشتہ دار ہیں یا مجبوریاں نے یار، ہیں نہ نماز چھڈن والے تو نفرت، نہ شراب پیون والے تو نفرت، نہ ککڑ کتے لڑاون والے تو نفرت۔ پیر مظہر شاہ میرے نال مبالغہ دا ڈرامہ کرنا واسطے جڑا ٹریا ہے، آدھے گھر دے وچ کتے تے ککڑ کھڑے نے، لڑائیاں والے تو ساڈا درویش گیا جاتے فوٹو بنا تے لیا ہے، تو مینوں پوچھن لگا استاد جی آکھے تو میں پیر افضل شاہ دے فوٹو تے نال کتیاں دے فوٹو لا دیواں، میں آکھا یار چھڈ پرا دفع کرو، آخر ہے تے سید زادہ، کدے کتیاں دے نال فوٹو لا تے آپا توہین کرنی تے الٹا جڑا وہ آخر ہے تے سید زادہ بھویں جو کچھ ہے۔ میں منڈے نو روک دیتا بھی رہن دے دفع کر۔ ادھر ویکھ ہن یزید دیاں برائیاں وہ ساڈے وچ بھی موجود نے۔ ہن تسی آکھو گے نہیں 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 اسی کوئی اہل بیت اطہار نو قتل کیتا ہے؟ میں دا اکو
گل دے نال تانوں ایکو گل سمجھا کے تے جواب دے دینا تاکہ تانوں تہاڈی عقل بھی ٹھکانے آ جاوے بھی اسی کس درجے دا جرم کیتا ہے جی اسی کس درجے دا جرم کیتا ہے یہ تانوں میں ہنے گل سمجھا دینا ادھر دیکھو عزت زیادہ قیمتی ہوندی ہے یا جان عزت عزت کیویں آندے ہو جٹ بندے یا ان پڑھ بندے آکھدے نے میں مر جاواں گا لیکن آدھی عزت تے آنچ نہیں آمن دیاں گا ایویں گل ہے کہ نہیں جی اگر ہر عام مومن بندہ یہ سمجھدا ہے کہ میری عزت میری جان نالوں زیادہ قیمتی ہے تے رسول کریم دے اہل بیت دے بارے کی گمان کرو گے کہ وہ کی سمجھدے ہون گے عزت قیمتی ہے ایمان قیمتی ہے یا جان قیمتی ہے عزت کی اہل بیت اطہار دی اور رب العالمین فرماؤں یا نساء النبی لستن کا احد من النساء اے نبی کی عورتوں تم عام عورتوں کی طرح نہیں ہو جب عام مومن بندے کی عزت جان سے قیمتی ہے تو رسول کریم کی بیٹیاں اور اہل بیت اطہار ان کی عزتیں تو کئی ہزار جانوں سے سبحان اللہ بے شک بے شک بے شک گل ہوئی کہ نہ ہوئی بے شک اساں کی کیتا ہے تے سکول کی کیتا ہے اے بوڑ سنو پاکستان دی فلم انڈسٹری دے وچ کہتیاں سید زادیاں نے اے نا سنو سمینا پیرزادہ انٹرویو کر دی اوشنا شاہ ڈرامے کر دی سبا قمر زمان ڈرامے کر دی پی ٹی وی تے جیو ٹی وی دے اوتے تے جناب علی ہندوؤں دی بالی ووڈ دی اداکارہ ہے کومل گلوکارہ ہے تے نال ڈرامے بناوندی ہے گانے بھی گاوندی ہے تے ڈرامے اینی جعفری آدھے آپ نو امام جعفر صادق دی اولاد آسدی ہے فلم سٹار تے فیشن ماڈل بھی ہے فلماں بھی بناوندی ہے نال جسم ننگا کر کے تے فیشن بھی دکھاوندی ہے جی مدیحہ امام ڈرامے بناوندی ہے جیو ٹی وی تے آوندی ہے یہ تے کئی ڈرامے دے میرے کولے نام لکھے پے نے علی دے شاہ ماڈل بھی ہے ڈرامے بھی کر دیے ہم ٹی وی دے اوتے عہد وفا ناں دا ایندا ڈرامہ بھی چلدا ہے سروت گیلانی ڈرامے بناوندی ہے ہر وقت ننگی ہون دی وجہ تو تے عیاشیاں تے بدماشیاں تے زناکاریاں کرن دی وجہ تو ٹی ویاں دے اوتے خبراں وچ بھی رہندی ہے سن ذرا اگے ثنا فخر انگریزاں دیاں فلماں بناون والی ہے امیر رضوی گندیاں فلماں گندیاں فلماں تے گندے ایکٹ کرن والی تے آدھا جسم تے تن جڑا ننگا کر کے دکھاون والی ہے کتی ہے ایک ہو رہی ہے کوئی نام صحیح لکھا ہوا سمجھ نہیں آ رہا اچھا آگے سنو یمنا زیدی یہ بھی ڈرامے باز ہے سونیا جہان یہ تسی جان دے بھی اسو شوکت حسین رضوی ایک سیدہ جن نے فلم انڈسٹری دا ابتدا کیتی ہے ملکہ جہنم سور جہاں او ملکہ ترنم ہاں جی جی اے ان دے نال اس نے ویاہ کیتا سی تے انہاں دے وچوں دھی جمی سی سونیا جہان سید شوکت رضوی تے میڈم نور جہان دی دھی سونیا جہان جڑی اج ہندوستان دے وچ فلماں بناوندی نے ایتھے بناوندی نے گلوکاریاں کردی نے وہ بھی سید ذاتی جی مدیحہ شاہ ڈانس دی دیوانی جی میرا فلم سٹار میرا اداکارہ میرا ہر روز چوتھے دن خبراں وچ رہن والی یہ بھی سید ذاتی جی نور بخاری یہ بھی فلماں بناون والی جی نور اداکارہ نور بخاری جی سیدہ دی ماہین رضوی یہ بھی ڈرامے بناوا ثنا عسکری امام حسن عسکری دی اولاد آدھے آپ نو کہن والی یہ بھی ڈرامے باز جے جگن کاظم سویرے سویرے والا جڑا شو کر دیے سید ذاتی جے اوندا نام ہے مہربانو کاظم ڈرامے کر دیے مارننگ شو کر دیے عائشہ گیلانی مس آف پاکستان جی سارے تو سونی پاکستان دے وچوں جڑی کنجریاں دے وچوں کنجری ہے نا اوندا نام کی ہے عائشہ گیلانی ہن دسو
ਫਿਲਮਾਂ ਵੇਖਣ ਵਾਲਿਓ, ਡਰਾਮੇ ਵੇਖਣ ਵਾਲਿਓ, ਕੰਜਰੀਆਂ ਵੇਖਣ ਵਾਲਿਓ, ਮੈਨੂੰ ਸਿਰਫ ਇੰਨੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ, ਸਕੂਲ ਕੀ ਕੀਤਾ? ਉਸ ਇਧਰ ਵੇਖ ਸੈयद ਜ਼ਾਦੀਆਂ ਤੇ ਉਹ ਸਣ ਨਾ ਸੈयदातुन निसाइल आलमीन ਦੀ ਚਾਦਰ ਤਤਹੀਰ ਦੇ ਵਿੱਚ ਲੁਕ ਤੇ ਰਹਿਣ ਵਾਲੀਆਂ। रसूल करीम दी तालीम दे नाल बेटी तैयार हुई है सैयदातुन निसाइल आलमीन, आप दियां बेटियां पाकां सैयदा ज़ैनब, सैयदा उम्मे कुलसूम, ओए बेटियां पाकां ए तैयार होईयां ने रसूल करीम दी तालीम दे नाल हया दियां पैकर बन गईयां ने। ओ नबी सरवर दी उम्मत दियां आम औरतां हया दियां पैकर बन गईयां ने। असां किन्ने वाकयात सुनाए ने जो एक बीबी इमाम ज़ैनुल आबिदीन दा वाकया बयान करने वाले, आप दे रोन और खौफ खुदा दी हिकायत रिवायत बयान करने वाले इमाम जिहड़े ने वो बयान पे करदे ने, अपने हज दा किस्सा बयान करदे फरमाउंदे ने भाई जंगल दा जनाब रस्ता सी ते शेर अगों आ गया ते असीं आख्या भी जनाब कोई है बंदा शेर हटावन वाला, ते मेरे नाल दी सवारी वाले आख्या भी एक बीबी है जिहड़ी बगैर तलवार तो इहनूं भजा सकदी है। असीं उस बीबी दे कोले गए ते उस आखण लगी कि मैनूं शेर तो पर्दे विच रहण दिओ, सिर्फ मेरा हुक्म शेर तक पहुंचा दिओ, शेर राह छड्ड देवेगा लेकिन मैं पर्दा छड्ड के शेर अगों मैं जंगल के दरिंदे तो पर्दा नहीं उतार सकदी, जानवर तो पर्दा नहीं उतार सकती। रसूल करीम की तालीम लैन वालियां ते आम बीबियां इंज दियां बापर्द बन गई सन। मैं सिर्फ हाथ बन के तुहाडे कोलों ये सवाल करना होया सैयद ज़ादियां नूं कंजरियां बनाउण वाली किहड़ी तालीम? लाख लानत ते मुड़ हाले तिकर ए बहावल नगर दे मैं इन्हां दा अक्सर जिक्र करदा हुंदा ना लै बगैर। कुछ पीरजादे बैठे ने सैयदजादे, साड़ी जान पहचान ते रिश्तेदारी सी माड़ी मोटी, तो मैं पूछा था यारो, मैं आखा सुनिया भी तुसीं दानिश पब्लिक स्कूल दे विच दियां टूरियां होईयां ने। आखे हाँ हुण की करिए मौलवी साहब तालीम वाला रोला होया। तो मैं आखा तुहानूं पता नहीं है भी उन्हें आख्या भी कोई दाढ़ी रखते मुंडा ते सिर ते दुपट्टा लैके लड़की स्कूले नहीं दाखिल हो सकती। आखे हाँ ये गल तो इवें ही है। तो मैं आख्या जालमो तुसीं सैयद ने कि चूड़े ने? अम्मा सैयदातुन निसा दी चादर ततहीर नूं उतार के पिछां च सटाया जे कंजरां दे स्कूल पिछे। ईसाइयां दे स्कूल दी डिग्री लैण वास्ते तुसां अम्मा खातून ने जन्नत पाक दा चादर ततहीर उतार के सट दित्ती। हाले तुसीं सैयद जे हुण इन्हां नूं की आखिए? अभी कंजरियां जड़ियां मैं दसियां ने क्या इन्हां नूं की आखिए? और इधर यजीद ने कत्ले इमाम आली मुकाम ते अहले बैत अतहार ते जरूर करवाया है, वो मुजरिम है। लेकिन जिसले दमिश्क दे विच बीबियां पाकां पहुंचियां ने ते बा इज्जत ते बा पर्दा उन्हें वापस मदीने शरीफ भेज दिता कि नहीं? यानी यजीद ने कत्ले अहले बैत कीता, लेकिन कत्ले इज्जत अहले बैत नहीं कीता। यजीद एडा पलीत होके अहले बैत दी इज्जत नूं फेर भी हिफाजत नाल मदीने भेज दिता है। असां तल्ले यजीद तो भी भैड़े न बन गए जेड़े कुत्तियां ने रसूल करीम दी इन्हां बेटियां नूं कंजरियां बना के उन्हां दे नाल। बेशक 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 अल्लाह हुजूर दे नाल निस्बत रखण वालियां कंजरियां बणियां तुहाडे स्कूल चक्करां दी वजह से। खरीदण वाला कोई ना होवे ते बेचण वाला कोई भी नहीं होता। बेचण वाला किन्ने दिन बेचेगा? तवज्जो है कि नहीं? बेचण वाला इधर देख, मैं चीनी बेचण वास्ते आउना अगों खरीददार ही कोई नहीं, मैं किन्ने दिन मोढियां ते चाह के टुरया फिरांगा। आखिर मैं घरे बह जाना भी नहीं, मेरे को लेंदा ही कोई नहीं। कई दुकानदार में दुकाना बंद कर देंगे, मेरे को चौंक नहीं होगी है। अगर कोई खरीदने वाला ना होवे तो शह बेचने वाला बेच नहीं सकता। अगर तुसा फिल्मों के ड्रामे खरीदन ते देखने वाले ना होंगे तो कभी कंजरियां ना बनदियां। वो जालिम उम्मत रसूल केड़ा बेड़ा गर्क हो गया तुहाडा। वो अज रसूल करीम दियां निस्बत रखने वालियां औरतां सैयदजादियां वो कंजरियां बन के इज्जतां बेचदियां ने, तुसीं खरीददार। यजीद भेड़ा सी के आए उम्मत दौर दे लोग। यजीद बहुता जालिम सी,
یا اساں رسول کریم دی عزتاں تے ڈاکا مارن والے بہت لعنتی تے ظالم بن گئے ڈرامہ کر رہے ہو یزید نال نفرت کا ڈرامہ کر کے تے یہودیت لکھاؤ دے ہو مسلمانوں دی عزتاں برباد ایمان برباد نچن والے گاون والے خودو کھونڈیاں والے کھیڈن والے بے غیرت تے ٹلا قوم نو بنا کے کہ حالت فکر الزام چشتیاں اتے پہ یزیدی بن کے ڈب مرو خدا دی قسم عجیب ڈرامے بازی اور عجیب مکر تے فریب رب رسول نال کرنا بند کر دو ہم لعنت بھیجتے ہیں یزید کے ہر ظلم ہر جرم اور ہر کمیونگی پر اور لعنت بھیجتے ہیں اللہ رسول کی طرف سے جن پر لعنت ہوئی ان یہود نصارہ کی تعلیم تہذیب نظام قانون ہر ایک شے پر ہم لعنت بھیجتے ہیں اور جو اس کے حق میں ہو ہم اس پر بھی لاکھ بے شک بے شک ساڑھی نظر او سید ہوئے بھمیں قاظمی ہوئے بھمیں بخاری ہوئے بھمیں گیلانی ہوئے جڑا رسول کریم دیا عزتاں دا فروخت کرن والا عزت فروش ہے او تلا یزید کی یہودی نالوں بھیڑا ہے او یہودیاں آدھے نبیوں نو قتل کیتا ہے لیکن آدھے نبیوں دیا عزتاں نو نہیں لٹیا میں لعنتی قوم تسا امت رسول ہو کے تے رسول کریم نال نسبت رکھن والیاں کجریاں دے ملک وچ پیدا کر لਈਆਂ ایڈے عزت دل کرے کسی کا کوئی اعتراض ہو کوئی پوچھنا چاہے کہ تواڈے اتنے یزیدیت کا الزام کیوں ہے یا میری تقریر کے کسی ایک جملے اتنے بھی کسی کو اعتراض ہے وہ اٹھے میرے کو سوال کرتے میرا بھرا ہے پوچھ سکتا ہے میں فلانی گل سمجھ نہیں آئی لیکن حقیقت پہنچ جان دے باوجود حقیقت کا انکار کرنا ہے یہودیاں دی صفت ہے اور اس وقت پوری دنیا دے وچ چشتیاں دا بیان سن کے تے پھر لعنتی اگوں جڑیاں بکواساں تے کذب بیانیاں تے الزامات تے تہمتاں تے بہانے بازیاں یہ کردے پے نے یہ اوہی یہودیاں دی تعلیم دا فیض ہے جدی وجہ تو نتیجہ کی نکلیا ہے اج اوہی یہودیاں والیاں عادتاں آ گئیاں جدوں اپنے نفس دے خلاف گل جاوے تے تکبر دی وجہ تو اڑ گئے جھٹلا دیتا تہمتاں تے الزام تے بہتان لائے یا اگر ترلا تے بس وجہ تو انہوں قتل کر دیتا یہ اوہی لعنتی فطرت ہے یہودیاں دی تے ہون پہ گئی ہے مسلماناں وچ کیوں کیونکہ یہودیاں دی تعلیم لے کے ہمیشہ تعلیم دا اثر تے ہوندا ہے صحبت دا اثر بھی ہوندا ہے تعلیم دا اثر بھی ہوندا ہے جسڑے تعلیم تے صحبت کافرہ یہود تے نصارہ دیاں لواں گے تو اسڑے نتیجہ کی نکلنا ہے اے جو کچھ ویکھدے پے ایو ہی نکلنا ہے ہن کیوں یہ ڈرامہ کیتا وہ آدھی یہودیت لکاون واسطے بھئی اسی تا ایتے بور کیتی کھڑے ہیں تے حالت کر دی سکول دے حق وچ بول کے تے اسی کردے پے انہاں دی مخالفت تے عوام تے حقیقت جدوں سندی جاندی ہے ہن آخر سکول دے نال تعلق تے ہزار نہیں کروڑ لوکاں دا ہے تے ہر بندے دا دھی پتر سکولے گیا کھڑا ہے حقیقت جیسے چشتی بیان کردے نے اگلے تے جاندی ہے کھل یہ تو سانو چھڈی جاندے نے نا مطلب ہے ساڈا چندہ تے بندہ دوویں بند ہو گئے ہن چشتیاں نو کیڑے طریقے نال روکیے موقع دی تاڑ آئی لڑائیاں کرو جھگڑے کرو الزام لاؤ تہمت لاؤ وہ جسے بزرگاں نے اے موقف کیتا پورا پیش کسی کمینے نے ریکارڈنگ کٹی تے کٹ کے تے جناب علی سٹ دیتی نیٹ تے جی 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 تے او اگوں ایویں کمینے سٹ دے گئے تے کمینے سن دے گئے جی جی کمینے سٹ دے گئے تے کمینے سن دے گئے تے نتیجہ کی نکلیا او انہاں دی سازش تے یہودی لابی او پوری ہوئی کی کہ لوکاں نو اگر چشتیاں دے مخالف کرنا جے تے اے لوگ جن دے نال نفرت کردے نے نا ہن نفرت کندے نال کردے نے یزید امام اہل بیت نال محبت کردے نے امام پاک نال محبت کردے نے یزید نال کردے نے نفرت تے ایس گل دے وچ اسی اینا ایک کلپ کٹنے ہیں جن دے نال لوکاں نو نہ اگلی گل سمجھ آوے نہ پچھلی گل سمجھ آوے وچکار والی سمجھ آوے جویں میں نہیں آکھیا بھی اساں تے یزید نالوں بھیڑے بنے پئے میں آکھیا نا لیکن اگلی تے پچھلی گل سمجھن نال تواڈے ذہن وچ گل پے گئی
بھئی یار اے کیوں آخدا پیا اے تے کنجریاں بنیاں پیاں نے تے حال بنیا پیا جدوں یہ ساری گل سنو گے تواڈے تو نہیں یار گل تے ٹھیک ہے لیکن جدوں وچوں کلپ کٹ کے او دا مطلب ایو ہی ہونا ہے کہ نہ اگوں سمجھ آوے نہ پچھو سمجھ آوے صرف وچکار والی ایک جڑا ہے او 3 منٹ دا کلپ ہے جی 3 منٹ دا کلپ ہن 4 گھنٹے دے بیان وچوں 3 منٹ دا کلپ کٹیا ہویا ہے تے پھر لاکھ دی لعنت نہیں ہوندے اوتے بے شک بے شک اور ادھر دیکھ انہاں آکھیا اے الزام لاؤ اے یزیدی نے یزید دا دفاع پہ کر دے نے وہ بے وقوفا چور 2 سال چوری کرے یا 10 سال چوری کرے چور تے بہرحال ہے وہ یزید ظالم قاتل فاسق فاجر بدکار ملعون او 10 سالاں دے عملاں دی وجہ تو بنے یا 2 سالاں دے عملاں دی وجہ تو بنے او تے پلیت بن گیا ظالم بن گیا قاتل بن گیا مجرم بن گیا اسی تے یزید کا دفاع کیتا ہی نہیں لیکن بے ایماناں دی اے پتہ خبر عام لگ گئی لوکاں وچ فتنہ کھل گیا ناچیز ورگے چشتی دے درد نوکراں نو اس فتنے نو کھولن دا موقع ضرور مل گیا کہ اے او کمینے یہودی دے چمچے نے وہ جڑے آدھی یہودیت لکاون واسطے سادے تے یزیدیت دی تہمت لاوندے نے میں انہاں نو آکھاں گا لے اللہ دے قرآن دا شیشہ ائمہ دین محدثین دیاں کتابوں دا شیشہ سادہ یزیدی ہونا ایک عمل نال تو ثابت کر دے اسی تیرے 100 عمل نال یہودی ہونا ثابت کر دے بھائی ایمان دے بچے ڈرامہ بڑے قوم امت مسلمان گمراہ کرنے کا یزید نال نفرت ہے یہودی ابا لگتا ہے اے قرآن دی آیتاں جڑیاں میں 15 پڑھ کے سنائیاں نے کسے ملا سور نے منبر تے بیان کیتیا کوئی نہیں بیان کرے گا کیوں کیونکہ جدو یہودی کو گرانٹا تے ایڈا تے امداداں ملن انہاں ابیاں دے خلاف پھر کوئی نہیں بولے گا اللہ دے فضل و کرم دے نال جنہاں نو کوئی یہودیت اور یزیدیت لعنت دی طرفوں کوئی امداد نہیں ہوندی اللہ تبارک و تعالی دی ذات تے نگاہ رکھن والے او چشتی فقیر نے ساڈے بے شک جڑے یزید دے ہر برے عمل تے لعنت بھیج دے اور یزید دے برے اعمال اپناون والیاں دے اعمال تے بھی لعنت بھیج دے یہود تے بھی لعنت بھیج دے جویں اللہ رسول نے بھیجیاں نے تے یہود دی تعلیم تہذیب تے نظام تے بھی لعنت بھیج دے خادم رضوی دی غیرت آ گئی میں پوچھنا تاریخ لبیک والےاں نو او لبیک دے نام دے جڑا میں کرنا تلے خادم رضوی دے جنازے دی غیرت ہوندی ہے اے سید رابعہ فلم سٹار بنیاں نے او تلے رسول دی عزت دی غیرت نہیں اساں بولیے تے مجرم ہے اساں آکھے یہودی دے نظام نال اتفاق کرنے والا جنازہ اسی نہیں پڑھدے اسی مجرم ہے اسی آکھے یہودی دی تعلیم نال اتفاق کرنے والا دے جنازے اسی نہیں پڑھدے اسی مجرم ہے کیوں یزید تے یہود کو نفرت کرنے ہیں اور عمل نال اس کا اظہار کرنے ہیں لیکن تسی جڑے یہود دے چمچے بنے کھڑے ہو او دے نظام وچ اتفاق ہے او دی تعلیم وچ اتفاق ہے او دے قانون وچ اتفاق ہے ہر شے وچ اتفاق ہے او ہر بے غیرتی تے بے حیائی او دے وچ چپ تے سکوت خادم رضوی دے جنازے چ نہ جاویے تے چشتی مجرم ہو جاندے نے تے رسول کریم دی عزت بچاون دی گل کرن سید زادیاں نو پردے چ بٹھاون دی گل کرن امت مصطفی دی ساریاں عزتاں نو گھر چادر چار دیواری وچ بٹھاون دی گل کرن تے چشتی یزیدی نے لعنت اللہ علی القاذبین ایو ہی جیسا افضل شاہ نے میرے کو موقع پوچھا سی میں اتو شروع کی سی گل لعنت اللہ علی القاذبین وہ چشتیاں اتے جھوٹا الزام لاؤں دے ہو تہمت لاؤں دے ہو لعنتی ہو اور میں جڑا مباہلے دا چیلنج قبول کیتا نا یہ چونکہ ایک عام ایسا مسئلہ ہے جڑا فروعی مسئلہ ہے اور فروعی اختلاف ہے اس دے وچ مباہلہ بندا نہیں میں مباہلے کا چیلنج کیوں قبول کیتا کیونکہ چشتیاں اتے تہمت لائی گئی اعلیٰ حضرت نے فتاوی رضویہ شریف دے وچ لکھیا کہ جدو تہمت لعان کسے کہتے ہیں
لعان کا مسئلہ پوچھو ان ملوندوں سے. جیسے شوہر آدھی گھر والی تے تہمت لاوے نا، الزام عائد کرے تو ثابت نہ کر سکے، اس لیے انہوں حکم ہوتا ہے لعان کر دو. لعنت بھیج تے پاسے کر دے. سمجھ آئی گل دی؟ تو یہی مباہلے میں لعنت بھیجنا ہوتی ہے، یہی تو کرنا ہوتا ہے. دعا کرنی ہوتی ہے اللہ تعالیٰ سے کہ مولا حق کو واضح فرما دے. آمین. چونکہ انہاں ساڈے بزرگاں تے تہمت لائی سی، اسی تاں آکھیا سی آؤ ساڈے نال مباہلہ کرو. انہاں آکھیا جی اسی اگر تہمت لائی ہے تو تسی دسو تہاڈا موقف کی ہے. اساں آکھا تے یزید نو پلیت تے لعنتی سمجھنے ہاں، لیکن سمجھدے کدوں تو ہیں جس ویلے تو جرم کرن لگیا. بے شک بے شک بے شک. اچھے نہیں. اسی جمدے ہاں تو نہیں آکھدے، جڑی آؤندیاں نیکیاں نے اسی او بھی بیان کراں گے. سانوں دا دفاع کرن دی ضرورت نہیں، لیکن جڑا اوندا نیکی دا دور ہے اس دور نو اسی لعنتی نہیں آکھاں گے. بے شک بے شک. جڑیاں برائیاں اس کیتیاں نے اسی وہ برائیاں دے خلاف بولنا کہ جدوں تو مجرم بنے اسی ادوں تو مجرم آخر. اس گل نو سنن تو بعد پوچھ لی تے